علیکم، کی حال چال اے ویرو؟ امید کردے آں سب خیریت نال ای ہووگے۔ اک دن نا اک ریڑھی تے کھڑے چاول کھا رہے سیگے تے اوتھے کھڑیاں کھڑیاں نا ریڑھی والے کول اک بچہ 10 روپے لے کے آیا تے اوہنے کہیا کہ چاول دے دے۔ تے ریڑھی والے نے پہلے جواب دے چھڈیا کہ 10 روپے دے چاول نہیں آندے۔ فیر اوہنے نا بچے نوں بلایا تے 10 روپے دے چاول دے چھڈے۔ تے میں اوہنوں پچھیا، یار، کہ ایس مہنگائی دے دور چ 10 روپے دے چاول توں دینا؟ تے اوہنے کہیا بئی بچیاں لئی مہنگائی کاہدی ہوندی اے؟ بچیاں لئی مہنگائی نہیں ہوندی۔ اوہنے کہیا، ایہہ تے 10 آ تے میرے کول 5 والے وی آندے آ۔ تے ہوئے ایہہ کہ 10 روپے دے وچ ایس مہنگائی دے دور چ نہ تے 10 روپے شاپر تے سلاد دے وی پورے ہوندے آ، بلکہ میں ایہناں نوں چول وی دینا تے ایہناں بچیاں واسطے گوشت لے کے نا مرغی دا تے چھوٹیاں چھوٹیاں بوٹیاں کر کے چاولاں دے وچ پانا کہ بچے جیہڑے 5-10 روپے لے کے آندے آ نا، اوہناں نوں جدوں میں چاول دینا تے اوہ فیر بڑا ہسدے آ تے بڑا خوش ہو کے چاول کھاندے آ۔ جدوں چاول کھاندے آ نا تے مینوں بڑا سکون ہوندا کہ میری جیہڑی عبادت کیتی ہوئی اے نا بئی ہن قبول ہوئی اے۔ تے کئی ایس دور چ جیہڑے امیر لوک نیں، اوہناں دے بچے تے 5-10 روپے لے کے نہیں نا آندے، اوہ تے سوواں تے ہزاراں دے حساب نال گھروں خرچہ لے کے نکلدے۔ تے اوہ بندے نے جدوں پچھیا کہ یار، ایہہ توں اینا نظام کیویں چلانا؟ اوہنے کہیا کہ میں بچیاں نوں خوش کردا تے اللہ پاک مینوں خوش رکھدا۔ اوتھے فیر اسیں حساب لایا کہ ایہہ جیہڑے بچیاں نوں خوش کردا نا تے ایہدے چہرے تے سدا ای مسکراہٹ جیہڑی رہندی اے نا، ایہہ بچیاں دی وجہ توں اللہ پاک ایہنوں وی خوش رکھدا۔ تے جیہڑی تسیں بڑے بڑے پلازیاں دے وچ تے بڑے بڑے کاروباراں دے وچ انویسٹ کردے ہو نا دنیاداری واسطے، ایہدا کوئی فائدہ نہیں۔ کوئی اگے واسطے وی انویسٹ کریا کرو، کوئی اپنا جیہڑا نا تھوڑا بہتا حصہ اوہ وی کڈھیا کرو۔ ایہہ نہیں کہ جیہڑا بندہ اپنا دنیا تے ای منافع کڈھے تے آخرت دا کوئی نہ سوچے۔ ایہدے وچ بندے دا بڑا فائدہ ہوندا۔ جو تہاڈی کوئی دکان آ تے 5، 10، 100، 50 لیس کر کے کسے غریب بندے نوں دے دیا کرو سودا، یا کسے بندے دی جتیاں والی دکان آ یا کپڑے والی دکان آ، بندے غریب دا یار احساس کریا کرو۔ خاص کر کے نا کوئی وی دکاندار بھرا اے، کوئی ریڑھی والا اے، اکثر جگہ تے ویکھ لو، رات نوں تسیں جدوں کتے سفر کر رہے ہووو گے نا، کسے اڈے تے جا کے کوئی چیز منگدے آ، تے اوہ تہاڈی مجبوری توں بڑا فائدہ اٹھاندے آ۔ جیہڑی 5 روپے دی چیز اے نا، اوہ 10 روپے دی چیز دیندے آ۔ اوہ دنیا تے ڈبل منافع کڈھدے آ۔ بجائے کہ اوس ٹائم رات نوں 1، 2، 3 وجے بندے نوں بھکھ لگی ہوندی یا بندہ کسے مجبوری دی وجہ توں سفر کر رہیا ہوندا، بندے نوں بھکھ لگی ہوندی اے، بندہ اوس ٹائم کوئی فروٹ لیندا، کوئی کسے ہوٹل توں روٹی لیندا، تے اوہ ڈبل ریٹ لاندے آ۔ یار، تھوڑا جیہا خدا خوف کریا کرو۔ جو معقول تہاڈا بندا اے، بجائے کہ اوس ٹائم مجبور بندے they help کرن دی وجہ توں اگلے بندے دی مجبوری توں فائدہ نہ اٹھایا کرو۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔